اور اللہ دے بھیجے ہوئے تمام انبیاء اور رسول تے یہ بنیادی عقیدہ ہے۔ جتنے بھی انبیاء اور رسول آئے نے کسے ایک نبی دی بھی گستاخی بندے نو دائرہ ایمان تو خارج کر چھڑ دی۔ اور حضرت ابراہیم علیہ السلام جو اولو العظم انبیاء نے نا اس صفحے ساریاں تو اللہ نبی ہوندہ ہے۔ نبی تو بعد رسول دا درجہ ہے، رسول تو بعد اولو العظم رسولان دا درجہ ہے۔ اولو العظم انبیاء چو سب تو زیادہ شان والے جناب حضرت ابراہیم نے۔ آپ امتحانات، مسائب اور انہی مشکلات جو گزرے اللہ نے آپ نو امامت بھی عطا فرمائی، اور آپ تو بعد جننے بھی نبی آئے نے وہ آپ دی نسل چو آئے نے، یہ آپ دا خاص ہے۔ آپ نے نمرود دے دور حکومت چاک کھولے، آپ دے اباؤ اجداد عرب دے، پھر آپ بابل دی طرف ہجرت کر گئے، عراق والی سائڈ بابلوں سے وقت ایک معروف اور مشہور بادشاہی سی جن دے پھل آج بھی بڑے مشہور ہیں۔ ان دے تے نمرود بادشاہی کردہ اور انہا ظالم اور جابر کہ انہیں اپنے آپ نو خدا سمجھے ایسی تو لوگ انند اسی کہ میں تو اڈا خدا، اور اس تو علاوہ بہت پرستی آم آئی، لوگ صرف انہوں خدا نہ مندے الگ تو نہ خدا آپ اپنے بھی بڑھائے بتان دی شکل ہے، اور بلکہ بتان دے تاجر ہے، کاریگر ہے، خود ہی خدا بنے دے ہے اپنا، اور خود ہی انہوں بازار اچھ فروخت کر دے، یہ انہوں دا کاروبار ہے۔ انہیں اپنے دربار اچھ بہت زیادہ نجومی رکھے ہیں، جڑے حالات ویک کے تے انہوں دس دے ہے باگوں کی بھونے، انہوں ستارے ویکھن آلے ہیں دس ہے کہ ایک ایسا بچہ پیدا ہونا ہے جڑی تیری بادشاہی تباہ کر دے گا، جیڑی عورت بھی حاملہ ہو گیا وہ بچہ قتل کرا چھڑ دا یا عورت ذبح کرا چھڑنی، اگر بچہ پیدا ہو گیا تو انہیں قتل کرا دینا۔ جناب حضرت ابراہیم علیہ السلام دی والدہ دی عمر کم آئی، باقی عورتاں دی مناسبت نالو عمر چھوٹی ہے۔ مفسرین فرمائند نے یہی وجہ ہی جس وجہ تو آپ دا عمل ظاہر نہیں ہوا، اور آپ دے والد نے پہلے ایک تہ خانہ بنایا ایسی حالت نو ویندے ہوئے، پھر آپ دی والدہ ہوتے تشریف لے گئی تھے، آپ پیدا ہوئے، آپ دی والدہ روزانہ جاندی ہے، دودھ پیوا ہوندی ہے، یہ ان ماں ہی جان دی کہ پتر نو کس ٹائم بھوک لگ دی ہے اور کس لمحے جان دی ہے، باقی وقت آپ دی والدہ گاری گزار دی ہے، اور آپ کی والدہ فرماندی ہیں کہ میں جس ٹائم جاواں آنا میرا بیٹا باقی بچیاں دی طرح رو نہیں شریا ہوندہ،
بلکہ آپ دے منہ وچ انگلی ہوندی ہے جس چو اللہ شہد اور دودھ جاری فرمائے سی۔ وحشت تنہائی اور اس تہ خانے جناب حضرت ابراہیم علیہ السلام نے اپنی پرورش پائی۔ اللہ اس گل نو قرآن ذکر پہ فرمائے اللہ دے اس نبی دا تقریباً کم و بیش 53 مرتبہ ذکر آیا ہے قرآن مختلف مقامات دے۔ بعد مفسرین دے نے 69 مرتبہ، جمہور فرماؤں دے نے 53 واری اللہ نے اس نبی دا ذکر کیتا ہے قرآن۔ اور اے واحد اللہ دا نبی جن دا اللہ پورے واقعی بیان فرمائے نے۔ باقی انبیاء دا صرف ذکر فرمایا، باقی تذکرہ مفسرین تفسیریں کیتا۔ انہاں دا جیڑا بھی واقعہ ہے وہ پورا ہی اللہ بیان فرما چھڑیا خود ہی۔ اللہ سونا فرماؤں ہے وَلَقَدْ آتَيْنَا ابراہیم رشدہ من قبل۔ لوگا سمجھیا کہ جدو انہا اعلان نبوت کیتا ہے اے ادو ہدایت یافتہ ہوئے نے، لیکن اللہ فرما رہا ہے اس تو پہلے ہی اساں ابراہیم نو ہدایت اور سدھے راہ تے رکھے ہے۔ وَلَقَدْ آتَيْنَا ابراہیم رشدہ من قبل وَكُنَّا بِهِ عَالِمِينَ۔ رب فرمو وَلَقَدْ آتَيْنَا، اساں پہلے ہی اس گل تو پہلے ہی کہ لوگ خیال کرن کہ شاید آج انہاں نو سدھا راہ ملے، اللہ فرماؤں نہیں، اساں پہلے ہی آپ نو ہدایت عطا فرمائی۔ اس کالا لی ابیہ وقومہ۔ پھر جناب حضرت ابراہیم علیہ السلام لڑک پن دی حالت دے اندر جدو اپنی قوم چاہے پھر اپنی قوم نال خطاب کیتا۔ جیڑے ذکر آپ دے والدین ہے آپ دا چاچا ہے، اے بت گھر سی بت بنے دا سی۔ آپ نے اپنے چاچے تے اپنی قوم نال خطاب کیتا۔ اس کال علی ابیہ وقومہ ما ہذہ التماثیل، اے مجسمے جے بنا کے سامنے رکھ دے ہو اللاتی انتم لہا عاکفون، حالانکہ تسی جانور نہیں، تسی نشان ہو، شعور دے مالک ہو، عقل مند ہو۔ اس دے باوجود بھی میں حیران اس گلتے ہیں کہ میری ساری قوم مجسمے سامنے رکھ کے تو انہاں دی عبادت کر دیئے۔ کی ہو گئے تو اڈے عقل تے پردے پہ گئے نے کہ اپنے آپ نو بنائن آلے تسی بھول گئے ہو تے جنہ نو تسا بنائے انہاں تسی خدا سمجھ بیٹھے ہو۔ اے حضرت ابراہیم علیہ السلام اپنے قوم نال گل کر رہے قالو وجدنا آباءنا لہا عابدین۔ قوم کو اس گل دا جواب خودتاں دی کیوں پوجا کر رہے انہاں ابراہیم علیہ السلام نے بار گل کیتی اتے اپنے ماں پیو کے ویکھے اپنے ماں پیو نوں پائے وہ عدد دے ہے سات اگلے وقت گھٹ اساں پیو نوں ویکھے کی عبادت کر رہے اسی بھی ان دی عبادت کر رہے ہیں تا ہمیں قیامت اس گل تو علاوہ کافر ہو کوئی دلیل نہیں، بس اپنے ماں پیو کو ویکھے اسی کہ وہ انہاں دی عبادت کر رہے ہیں۔ زمانہ مصطفیٰ بھی یہ کافر ہی گل کر دے ہیں۔ حضور نے جدو یہ گل کیتی ہے کہ میں اللہ دا رسول ہاں اور اللہ دی عبادت فرماؤ، نبی یہ گل کیتی تھی کہ اسی اپنے ماں پیو نے ویکھے کہ وہ بت دی عبادت کر رہے ہیں۔ اس تو اس کو کوئی دلیل نہیں اور وہ بڑا معیار سمجھتا دا انہاں دے عقائد و نظریات مکے دے کافران دے بڑے عجیب ترسی۔ جدو لات جڑا ہے نا بت انہاں دا بڑا وڈا سارے نالوں انہاں وڈا خدا سمجھے اسی۔ قبیلہ بنو سلیم دی ایک شاخ ہے جڑے حلیف قریش دے
وہ دے گدی نشین ہے انہاں حضور دے بارگاہ چ گل کیتی بس ہن اس بت دا کی کریے جد فتح مکہ تو بعد جدو بت توڑے گئے نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم کعبہ اللہ دے اندر داخل ہوئے تے آپ بتاں نو چھڑیاں لے جائے 160 بت کعبے دے اندر انہاں جوڑ کے رکھے ہے مختلف قسم دے سونے دے چاندی دے دھات دے پتر دے بنا کے جنوں جنی فرصت ملتی ہے وہ چڑھاوا کعبے تے چاڑ چھڑدا اندر 360 بت ہو گئے حضور چھڑی لیندے ہیں وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا وہ تھلوے جڑے بت نے نا وہ ڈھہ گئے تے حضرت مولا علی نو میرے نبی نے فرمایا اے اتلے بت جڑے نے نا اے وی ڈھہنے نے تو مولا علی نے عرض کی تھی شاہ عبدالحق محقق دہلوی رحمت اللہ تعالی آپ سرکار لکھ دینے کہ حضرت مولا علی نے عرض کی تھی جدو تساں تھلویں گرا دیتے نے اتلے بھی گرا دیو تو میرے نبی سرور نے ارشاد فرمایا ان تک میرا ہاتھ نہیں پہنچدا تو حضرت علی مولا مرتضیٰ نے عرض کی تھی یا رسول اللہ اے آپ دا کمال ظرف ہے کہ ایک ہاتھ نال آپ چاند تھلے بلا سکتے ہو تے آپ بت تھلے نہیں ڈھہ سکتے مولا علی دی عقیدت اور محبت ہے تو میرے سونے نبی نے فرمایا وہ معاملہ ہو رہے اے بت ڈھانے نے حضرت علی المرتضیٰ تشریف فرماؤ چھلے تے آپ نے عرض کی تھی آپ میرے اتے تشریف فرماؤ تے اپنی چھڑی مبارک آسا مبارک نال بت گرائی آؤ حضور حضرت علی المرتضیٰ دے قدیاں تے تشریف فرماؤ تے آپ نے ضعف محسوس فرمایا کمزوری محسوس فرمائی مولا علی کہ آپ اٹھن لگے لفظ محدثین نے اور نقل فرمائے نے لیکن اسیوں نہیں کہہ سکتے تو نہ کوئی اور بندہ وہ پڑھ سکتا ہے نہ کر سکتا ہے آپ نے ذوق محسوس فرمایا تو آپ نے فرمایا مولا علی تسی میرے کندھیاں تے تشریف فرماؤ صدیق دے کندھیاں تے سوار ہو کے ان دی شان دسیے انہوں کندھیاں تے سوار کر کے علی دی شان دسیے گل سمجھ آئی نبوت دا بار کائنات کسے کولو نہیں چیندا لیکن صدیق اکبر دے کندھیاں تے سوار ہو کے نبی سونے صدیق دا مقام دسے ہے علی نو اپنے کندھیاں تے سوار کر کے مولا علی دا مقام دسے ہے پھر حضور نے اپنے کندھیاں تے سوار فرمایا مولا علی نو تے حضرت علی المرتضیٰ بھی نالے آندے ہیں جال حق وزہق الباطل حق آ گیا باطل چلا گیا حق آ گیا باطل چلا گیا تے میرے سونے نبی نے مولا علی کو پوچھا ہاں آپ نو کی محسوس ہو رہا ہے آپ دا ہاتھ کتن تک جا رہے ہیں تے مولا علی نے عرض کی تھی اگر آپ دی اجازت ہوئے تے میں عرش اولاد پایا پھڑ سکنا میں محسوس کرنا میرا ہاتھ اتنا بلند ہو چکے ہیں یہ صرف حضور دے کندھے تے سوار ہون دی برکت ہے کہ مولا علی نے فرمایا عرش دے کناریاں تک میرا ہاتھ پہنچ رہا ہے میں محسوس کرنا کہ میرا عرش دے کناریاں تک یہ سارے بت ٹوٹے اس تو بعد جڑا نا اوسا بت حضرت خالد بن ولید نے توڑیا اس تو بعد لات بت بنو سلیم دے قبیلے دی ایک شاخ ہے انہاں دے زیر اہتمام ہوئی انہاں دے گدی نشین ہے وہ خود قبیلہ حضور کو آیا انہاں کہا جی اسی انہیں اس بت دا کی کریے تو حضور نے فرمایا تروڑ دیو انہاں کہا نہیں جی نہیں انہیں بت تروڑیا گیا تو ساڑھے تے سختیاں تے مصیبتاں نازل ہو جا سنسی تے متھا نہیں لا سکتے تسی آپ بندے گلو پھر میرے سونے نبی نے حضرت مغیرہ بن شعبہ سقفی اور چند ایک صحابہ کرام اور حضرت خالد بن ولید نو بھیجیا وہ بہت بڑا بوتا حضرت مغیرہ بن شعبہ نو بنی شکیف دے بندے آکھیا اس بوت نو ہاتھ نہ لایا جے نہیں تے تسا کوئی نہیں لبنا توڑے حالات خراب ہو جانے نے حضرت خالد بن ولید نو حضرت مغیرہ بن شعبہ فرمایا اگر آپ اجازت دیو تو میں تھوڑا جا مزاح کر لما آپ نے فرمایا ہاں آپ نے گواڑی ماری نا اس بت نو تے خود دی غش کھا کے نا تے اس طرح بے ہوش ہو گئے گواڑی تو چھوٹ گئی تے بے ہوش ہو کے ڈگ گئے انہاں بنی سلیم قبیلے والے دور کھڑو کے تاڑیاں ماریا اسی تو نہ دینا ہے اے نات نہیں لینا اے بندے نہیں زندہ چھڑدا تے حضرت مغیرہ بن شعبہ اٹھ کے کھڑے ہوئے فرمایا میں تے تواڈے واسطے کر رہا سا صرف تسی 2 منٹ کھڑوو اے سن نہیں چھڑدا کہ خالد بن ولید نہیں چھڑدا وہ سارا
حضرت خالد بن ولید نے توڑیا تو اندیاں کچھ بنیاداں رہ گئی آئیاں تے عقیدہ کافراں دا ویسے ہی کمزور ہوندا ہے انہاں کیا اصل وچ نا انہاں بنیاداں نو نہیں چھیڑیا اگر بنیاداں نو چھیڑ دینا تے انہاں بڑا نقصان ہونا حضرت خالد بن ولید واپس مڑے تے آپ نے فرمایا اے جڑا بنیاداں والا رولا ہے نا اے بھی مکائی جاؤ کدی یہ نہ ہوے کہ ایک گل انہاں لوگاں دا ایمان تباہ برباد کر چھڑے او سارا بنیاداں تے حضور دے صحابہ کرام نے تباہ و برباد کیتا لات منات جیڑے بھی ہے ولید بن مغیرہ جیڑا ہے نا اس ایک بڑا وڈا بت رکھے ایسی وہ ایک دے اندر گیا تو اس بت چو آواز آئی محمد ماد اللہ اللہ دے رسول نہیں تو ساڑھے سامنے ویسے جیڑا نا کذب تو کام لے رہے نے وہ سویرے باہر نکلیا قبیلہ قریش نو سے جمع کیتا ہو سکے یار میرا بت بول دے تے اس تے آکھے حضور جڑے نے وہ نبی نہیں سارے قبیلے خبر پھیل گئی میسج ٹر گئے خبر پھیل دی رہی راتی کٹھے ہوئے تو بت تے سامنے بیٹھے تو اس بت نو آکھیا ہاں بھائی ہن دسنا جیڑی خبر میں تو کل دتی آئی نا میں نہ کافرن سارے نہ کٹھیا کر لیا ہن او بت بولیا ہو سکیا میں قسم چا گیا نہ با حضور سچے نبی نے ایک دے پہلے اس بوتا کیا با حضور سچے نبی نہیں دوجے دے ہو جدو سارے کافر کٹھے ہو رہے نا انہاں کہا ہاں جی خدا جی بولو وہ بت بولیا تو سکیا حضور تے اللہ دے سچے نبی بن کے آنے نال انہاں بندہ گلے آیا حضور علوی انہاں نے بھی سدیا با تسی بھی آکے سن جاؤ تسی آندے ہو میں اللہ دے سچا رسول ہاں حضور جے سامنے ہی آئے تے آپ نے کو ویکھیا کہ دیو ہیکل بندہ آ رہے آپ نے فرمایا تو کون ہے آپ نے فرمایا جی میں جن آپ دا کلمہ پڑھے ہے تو مسلمان تو آپ نے فرمایا تلوار تیری نال خون لگ گیا ہے تو تو کدے جا رہے وہ سکے جی میں اپنے قبیلے چاہت ساٹھے قبیلے چیک جنہ جیڑا کافرہ وہ رات دا انہ دے بوتے چاہ گیا ہے تو انہن کدائیاں دا وجدہ با حضور معاذ اللہ نبی نہیں تے میں وہ آجو دوبارہ کٹھے ہویا ہے بلوینا چاہتے ہیں میں ان قتل کر کے آپ بول کے دسے ہے با محمد اللہ دے سچے رسول نے تے اپنی قوم نو قالو وجدنا آباءنا لہا عابدین آپ دی قوم ہے آپ نڑگل کیتی اساں تے اپنے ماں پیو نے ویکھے وہ عبادت کرتے ہوندے ہیں ساڈے بتاں دی سن کوئی نہیں پتا قالا لقد کنتم انتم وآباؤکم فی ضلال مبین حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا تحقیق تسی بھی تے تہاڈا ماں پیو بھی گمراہی یہ چی گئے نے سچا ہوئی ہے جڑا اللہ دے سامنے جھکدا ہے اے نہیں آکھیا بائنہ دے وڈے بتاں دے پوجا کرتے ہیں تو ماشاءاللہ بڑے وڈے ہیں نا قالو اجیتنا بالحق اما انتا من اللائبین انہاں نے یقین پھر بھی نہ ہویا انہاں کیا ساڑھے چ بندہ ہوئے ساڑھی قوم چ بندہ ہوئے پھر انجدیاں گلنا کرے انہاں ابراہیم علیہ السلام نال گل کیتی کیا تسی واقعی حق لے کے آئے ہو یا ساڑھے نال مذاق کر رہے ہو واقعی حق لے کے آئے ہو با ان بتاں تو علاوہ کوئی اور بھی خدا ہے یا ساڑھے خداوان نال مذاق کر رہے ہو اللہ دے نبی فرمایا قالا بر ربکم رب السماواتی والارض اللذی فترہن وانا علا ذالکم من الشاہدین فرمایا خبردار اے تو اڈا رب نہیں ہو سکتا تو اڈا رب ہوئے جیڑا زمینن بھی پیدا کرنا ہے آسمانن بھی پیدا کرنا ہے اور الحمدللہ آپ نے فرمایا وانا میں اس گلتے گواہ ماں کہ اللہ سونا زمینات آسمانن پیدا کرنا ہے اللہ زمینات آسمانن پیدا کرنا ہے وَتَاللَّهِ لَعَقِيدَنَّا أَصْنَامَكُمْ بَعْدَ أَن تَوَلُّوا مُدْبِرِينَ قوم تے اس گلد کوئی اثر نہ ہوئی بھائی سانو اللہ دے دین دی دعوت دے رہنے یا اللہ دے جڑنا رب دی ربوبیت دی دعوت دے رہنے اپنے رسالت دی دعوت دے رہے ہیں قوم تے اس گلتے کوئی اثر نہ ہویا قوم واپس پلٹی آپ تقریر فرما رہے ہیں قوم تقریر چھاڑ کے تے نکل گئی آپ نے فرمایا میں تو اڈے بتا نال بڑا برا کرانگا تسی یاد رہے ہو لیکن یاد رکھے میں تو اڈے بتا نال برا کرانگا تو اڈے بتا دا برا سوچانگا قوم گل سنی بچلی گئی وساڑے خداواں دے خلاف کون نیڑے ہاتھ کرے گا پھر کونہ دا ایک میڑا لگ
لگدا ہوندا سی ساری دیہڑی او میلے چ مصروف رہندے ہے واپسی تے پھر او جڑا بت خانہ انہاں مین بنایا سی اوتھے آ کے نالے عبادتاں کردے ہیں نالے بتاں دے اگے نذرانے پیش کردے ہیں فجعلہم جزازا الا کبیر اللہم لعلہم الیہ یرجعون او چلے گئے میلے تے حضرت ابراہیم علیہ السلام نے کوہاڑا لیا تو نہ بتاں نو ٹکڑے ٹکڑے کیتا ایک بت آپ نے چھڑ دیتا جڑا سارے نالوں وڈیرا دستا اون دے موڈے تے آپ نے کوہاڑا رکھیا تے واپس آ گئے جدوں او سارے میلے تو خوش ہو کے تے واپس آئے انہاں ویکھیا تے بتاں دا تے ککھ وی نہیں رہیا ایک وڈا بت اون دے کندھے تے کوہاڑا ہے انہاں اکی دوجی نال گل کیتی میں ساڈے بتاں نال ایڈا برا کون کر گیا لوگاں گل کیتی قالو من فعل ھذا بیالہتنا اے ساڈے خداواں نال ایڈا ظلم کون کر گیا قالو سمینا فتن یذکرہم انہاں کیا ایک نوجوان بندہ ہے اساں اوے سنے او سے گل کیتی آئی باسا اس بت نو نہیں چھڈنا میں انہاں بتاں نال بڑا برا پیش آواں گا او یقال لہ ابراہیم او حضرت ابراہیم علیہ السلام نے ہو سکتا ہے انہاں کیتا ہوئے قالو فاتو بہی علی اعین الناس لعلہم یشہدون انہاں کیا انہوں ساڈے سامنے لے آؤ پیش کیتا جائے کہ وہ ساڈے خداواں نال انج کیوں کیتا ہے قالو انتا فعلت ھذا بیالہتنا یا ابراہیم جناب حضرت ابراہیم علیہ السلام انہاں دے سامنے آئے تے آپ نے پوچھا ہاں خیر ہے انہاں کہے ساڈے خداواں دے نال تساں برا کیتا ہے انہاں نو گواڑیاں نال تساں وڈے ہے آپ نے فرمایا اگر اے تواڈے خدا نے تواڈی نصرت منافع اور نقصان دے ذمہ دار نے تے پھر جن دے موڈے تے گواڑا ہے اون دے کولوں پوچھو بیس ویکھے ہے کہ نہیں توجہ ہے آپ دی اے اللہ دا نبی دلیل دے رہے ہیں بھائی اس دن دے جی موڈے تے گواڑا ہے ہو سکتا ہے سارے نے اسی مارے آیا ہوئے ان دے کولو پوچھ لو میرے کولو تسی کی پوچھ دے ہو تواڈے جی خدا نے تواڈی منفعت اور نقصان نفع دے مالک نے تے ان دے کولو تسی پوچھو بھائی انہاں نال کون برا کیتا ہے قالا بل فعلہ کبیرہم اے جڑا وڈا بت ہے ان دے کولو پوچھو کہاں بھائی کون کیتا ہے فرجعوا الی انفسہم فقالوا انکم انتم ظالمون انہاں پھر اپنے آپ فرجعوا الی انفسہم جی میں ایسی پنجابی چاہنے اپنے گریبان جاتی مار انہاں اپنے گریبان جاتی ماری تے دل چونے گل کیتی ہاں ہاں تے اسی ظالم ثم نکسوا علی رؤوسہم لقد علمت ما ہؤلاء ینطقون انہاں سر جھکائے تے حضرت ابراہیم علیہ السلام دے سامنے انہاں گل کیتی اے ہن ساڈے نال تسی مذاق کر رہے ہو نا تو انجی پتہ ہے نہیں بول دے پھر اسی انہاں کولوں کیویں پوچھیے تے جناب حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا جیڑا اپنا آپ نہیں بچا سکدا جیڑا بول نہیں سکدا وہ خدا نہیں ہو سکدا خدا ہوئے جیڑا سارے جہان نو پیدا کرن والا ہے ثم نکسو من گئے سر انہاں جھکائے اور انہاں جواب کوئی نہ لدا انہاں کیا اے تے ہن تسی جان دے ہو نا میں بول دے نہیں تے اسی کیویں پھر انہاں کولوں پوچھیے قالا فتعبدون من دون اللہ ما لا ينفعکم شیئا ولا یضرکم آپ نے فرمایا پھر اس دی عبادت کر دیو اللہ تو علاوہ انہاں دی عبادت کر دیو نہ جڑا تو نفع دے سکتے نے نہ جڑے تانوں نقصان دے سکتے نے ہاتھ ہو گئی ہے ان دی عبادت کر دیو اُفِّل لَكُمْ وَلِمَا تَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ فَلَا تَعْقِلُونَ افسوس ہے تو اڈے تے تسی عقل مندی نہیں عقل مندو ہوندا ہے جڑا خدا دے سامنے جھکدا ہے تسی بتاں دے سامنے جھک رہے ہو شاہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ تعالی علیہ محقق العصر آپ فرماتے ہیں شیخ عبدالواحد بن زید رحمت اللہ تعالی علیہ بہت بڑے بزرگ گزرے آپ انہاں دے حوالے نال ایک واقعہ درج فرماؤندن آپ فرماؤندن آپ سمندری سفر تے آئے سمندری سفر پھر آپ ایک جزیرے چ داخل ہوئے تھے آپ نے نا ایک جزیرے چ ویکھیا ایک بندہ بت دے سامنے جھکیا ہے تو دی عبادت پہ کردا ہے تے آپ نے فرمایا تو اے بت دی عبادت کرنا ہے انہوں خدا سمجھنا ہے انہیں کہا ہاں اور مڑندے تو علاوہ کون خدا ہے آپ حضرت شیخ عبدالواحد بن زید نے فرمایا اللہ ہوئے جڑا تین پیدا کرنا والا ہے انہیں پوچھا تو ایڈیاں گلاں دسیاں کون نے با اللہ سان پیدا کرن والا ہے یا
اس بت نو بنائن والے اسیاں تے آپ نے فرمایا ساڈے ال تے اللہ دا رسول محمد عربی یہ پیغام لے کے آیا ہے جڑے ستے پے وہ آکھو سبحان اللہ اللہ اکبر شیخ عبدالواحد بن زید رحمت اللہ تعالیٰ علیہ جنگل دے اندر جزیرے دے اندر سمندر دے کنارے اس بندے کو پوچھ دینے یار اللہ تو علاوہ عبادت کر لیں انہیں کہا ہاں میں آج تک ہی ویکھے ہیں ہی سنے ہیں اس تو علاوہ میں نے علم کوئی نہیں کہ میرے سونے نبی سرور دے یار حضور دے خادم دین دے عالم نے فرمایا یار اللہ سارے جہان نو پیدا کرنا ہے انہیں کیا توان کون دسے ہے میں جہانن پیدا کرنا ہے فرمایا ساڑھے علت سونا رسول آیا ہے فرمایا کوئی ایسا پیغام لے کے آئے ہون جیڑا آج بھی تہاڈے کول موجود ہوئے فرمایا ہاں ساڑھا نبی قرآن لے کے آیا ہے اللہ قرآن اچ دسے آئے سجدہ بتانو نہیں ہوندہ سجدہ حضور دے خدا نو ہوندہ اللہ دی وحدانیت حضور دی رسالت تے اگر آج بھی دلیل ہے تے اللہ دا قرآن فرمایا ساڑھے کول قرآن ہے وے ساڑھے کول قرآن ہے وے او لوگ قرآن سام کے رکھ دے آئے او لوگ قرآن نال محبت کر دے آئے ساڑھا تیا چند دن پہلے دوبارہ سرگو دے قرآن سڑے آئے کاک بھی نہیں ہویا اعلانیاں بازارج قرآن ساڑیا گیا کاک بھی نہیں ہویا نہ پتہ لگا نیست گفتگو ہوئی بس چند لمحے سرگو دے علماء تے سختی کیتی گئی خبردار کو اس دے موجود تقریر ہوئی جس قرآن ساڑے آئے ان دے بارے معلومات نہ لے گیا پتہ لگا جس قرآن ساڑے آئے انہاں دا ہاتھ بڑا لمبا ہے امریکہ تک انہاں دی پہنچے ان دا مطلب ہے سانو قرآن دا خیال نہ آیا غیران دا خیال آیا تے جیڑا غیران دا خیال کر دے ان دا ککھ نہیں رہندا اللہ عزت نو دیندہ ہے جندہ تعلق قرآن نال بھی ہووے صاحب قرآن نال بھی ہووے میرے سونے نبی دا قرآن حضور دی نبوت دی دلیل ہے رب دی ربوبیت دی دلیل ہے شیخ عبدالواحد بن زید نے فرمایا یار ساڑھے کل قرآن ہے انہیں کیا میں نو قرآن دیا چند سورتاں پڑھ کے سناوو تے شیخ زید نے چند سورتاں تے انہیں گواہی دے کلام کسی دا نہیں ہو سکتا خدا ہو سکتا ہے ایڈا سونا قرآن کسے عام بندے دا نہیں ہونا انہیں کلمہ پڑھیا دین سکھدا رہا چند دن بعد ابن زید نے فرمایا اللہ سجنا ہن سانو اجازت دے اساں واپس جانے انہیں آگیا حضور میں بھی لے جاؤ میں جنگل کی کرانتے یا سوڑیا میں نو واپس اپنے دیس لے جا میں دین سکھاں گا دین پڑھاں گا واپس جدو شیخ عبدالواحد بن زید کوفے لے کے آئے تے آپ نے سارے بندیاں نو اکٹھا کیتا ایک دو درہم لے فرمایا آ لے چند درہم نے تے چند دن گزارا کر لے پھر اپنی کمائی شروع کر دے بھی کہ آپ نے فرمایا سوڑیا میں نو شرمندہ نہ کرو او سمندروں پار جزیرے دے اندر جتے انسان نا دی شائی کوئی نہیں میں بتانو پوج دا میں ساری رات بت دے سامنے کھڑو تران دا جے میں بتنو پوچھ دا خدا بھکیا نہیں مرن دے دا اڑتے کلمہی ہوندہ پڑھن لگ پیاما مولانا روم رحمت اللہ تعالیٰ ایک بڑی عجیب حقیقت نقل فرمائی خشیت الہی دے موجود ہے ایک بندہ کافرہ بت خانے دے اندر ساری رات چراغ باڑیا ہویا بت دے سامنے لگا ہویا ہے یا سنم یا سنم یا سنم رات دا پچھلا پہر ہویا آنکھ لگی نیندر جا جھوٹا آیا ان دے منہ چو نکل گیا یا سمد عرش و
پار خدا نے فرمایا جی میرے بندے تے فرشتے عرض کیتے یا اللہ ساری رات ہو گئی ہے بت نو پکار دا بندہ ہے تیرا تے نا ہی نہیں پیا لیندا بھول کے اندے منہ چوں تیرا نا نکل گیا ہے تے تو اگوں کہہ رہے ہیں جی میرے بندے تے رب نے فرمایا یہی تے بت تے میرے درمیان فرق ہے ان ساری رات سدا رہا ہے وہ نہیں بولیا یہ ہن مینوں بلائی بیٹھا ہے میں نہ بولا مینوں خدا کون آکھے گا مینوں خدا کون آکھے گا یعنی خدا نو سدیا تے خدا بولیا انہیں آکھیا یار میں بتاں نو پوجدا آج اولے مینوں رب بھکھیا نہیں مرل دیندا ہن تے میں کلمہ محمد عربی دا پڑھیا ہویا ہے 3 دہاڑے گزرے 3 دناں تو بعد شیخ عبدالواحد نو پتہ لگا او نوجوان جڑا نواں مسلمان ہویا ہے او بیمار ہو گیا ہے آپ واپس آئے اوندا پتہ کیتا سر گود چ رکھیا فرمایا سجنا انشاءاللہ خیر ہوے کوئی آرزو دس جڑی تیری پوری کرن والی ہوے فرمایا خدا میریاں ساریاں آرزواں پوریاں فرما چھڑیاں نے تے ہر بندے حضور تو پہلے لوگ بتاں دے سامنے جھکدے آئے اے تے پھر دور حضرت ابراہیم علیہ السلام دا انہاں کہیا ساڈے بتاں دے خلاف تسا کم کیتا ہے فرمایا اپنے وڈے بت کولوں پوچھو ہو سکتا ہے اینو علم ہووے ہو سکتا ہے اینو پتہ ہووے ہو سکتا ہے اینو پتہ ہووے ہو سکتا ہے اینو پتہ ہووے انہاں کیا خبردار اے تے بول ہی نہیں سکدے فرمایا کیڑے بے عقل لوگ انہاں دی عبادت کردے ہو جڑے بول ہی نہیں سکدے جڑے حال نہیں سکدے تے جڑے بول نہیں سکدے انہاں تہاڈا نفع نقصان کی سوچنا ہے انہاں تانوں نفع نقصان کی سوچنا ہے قالو ہر کافران دا بت ساڑ جائے او آندے نے اس بندے نے ساڑ دیو جے مسلمانہ دا قرآن ساڑ جائے اس دور دے کافران دا کیدا اس ساڑے خداوانو گھاڑے مارے نے انہوں ساڑ دیو آگے جلا دیو پھر پورا مہینہ تیاریاں ہو دیا رہیاں اے واقعہ تسا سنیا ہویا ہے میں چیدہ صرف نکات پیش کرنا چاہنا پورا مہینہ تیاریاں ہو دیا رہیاں ایڈی وڈی آگ جلائی گئی آسمان تک بھی کو پرندہ گزرے آت سالم نہ گزر دا حضرت ابراہیم علیہ السلام نو منجنی کے چرکے جدو اس شہ ڈل چھڑیا گیا تے حضرت جبرائیل امین عرض کیتے سونیا اگر آپ دی اجازت ہوئے تے میں آگ بھجا دے وہاں فرمایا خبردار جڑا جلونا ہے او بجھونا بھی جان دے تے آپ نے فرمایا دعا کرو اللہ آگ محفوظ سا کرے آہی میرا مقصدہ گل سمجھونا اگر سمجھ آ جاوے ابراہیم علیہ السلام دعا نہیں کی تھی حضرت ابراہیم علیہ السلام دی شان ہے با چھوٹیا ہوں دے ہمیں آپ نے بتاں دے کاریگرانال مناظرہ فرمایا نہ اونا دی گل منی تے نہ بتاں دے سامنے جھکے ایک غلط جئی روایت ہے غلط جئی گل ہے باپ جدو لڑک پنے چاہے تے آپ نو پتہ لگا ماد اللہ اللہ دے نبی ہے خبردار نبی نبی ہوندہ ہے رسول رسول ہوندہ ہے ولی بعد چ بندہ ہے نبی پہلے بن کے ہوندہ ہے توجہ ہے اگر نبی بعد چ بندہ ہے پھر ملاد چ قید پڑی جاندی ہے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ اللہ نبیاں کولو عالم ارواح چ قید لیا سی اگر تہاڈے کول میرا نبی آوے تہاڈے کول میرا رسول آوے او دی تعظیم بھی کریا جے حکم بھی منیا جے اوندا کلمہ بھی پڑھیا جے اقتدا بھی کریا جے عالم ارواح چ اگر روحاں دیاں روحاں کولو اللہ وعدہ لے آئے تے لفظ نبیان دا استعمال فرمایا ہے ان دا مطلب ہے اللہ نبیان دیاں روح
نبی ہی پیدا فرمایا ہے نبیاں دیاں روحانو اللہ نبی پیدا فرمایا ہے دوسرا خاصہ جناب حضرت ابراہیم علیہ السلام دا یہ ہاں کہ آپ مہمان نواز ہے اتن تک کھانا نہ کھاندے جتن تک آپ دے کول مہمان نہ آ جاوے اتن تک آپ کھانا نہ کھاندے جتن تک آپ کول مہمان نہ آ جاوے ایک دیاڑے آپ اڑیک رہے آئے مہمان کوئی نہ آئے تھوڑی دیر بعد کچھ بندے آئے انہاں اجازت بھی کوئی نہ لئی آپ دے کول بہ گیا آپ دے دل وچ خیال آیا پہلی گل مہمان اجازت بھی لیندہ ہے اے ویڑا بھی مہمانہ دا نہیں بیٹھے بھی عجیب طرح چوپ کرنگے نے اللہ سونے اس واقعہ نویں قرآن فرمایا وَلَقَدْ جَاءَتْ رُسُلُنَا إِبْرَاهِيمَ بِالْبُشْرَىٰ قَالُوا سَلَامًا قَالَ سَلَامٌ فَمَا لَبِثَ أَن جَاءَ بِعِجْلٍ حَنِيذٍ فَلَمَّا رَأَىٰ أَيْدِيَهُمْ لَا تَصِلُ إِلَيْهِ اللہ دے نبی انہاں واسطے ایک بکرا ذبح فرمایا تے سامنے رکھیا انہاں بندیاں بکرے نو ہاتھ ہی نہ لایا آپ دے دل وچ خوف جہا محسوس ہویا اگے ایک روایت آئی اگے ایک رسم آئی جیڑا بندہ دشمن ہوئے جے دشمن دے گھر دشمن نو مارن جاوے ان دے گھر دا کھانا نہ کھاندا آپ دے دل وچ خوف محسوس ہویا ہو سکتا ہے کو دشمن آ گیا ہوئے اللہ دے فرشتے بولے قالو لا تخف انا ارسلنا الى قوم لوط فرمایا اے اللہ دے نبی آپ خوف نہ فرماو اسی اللہ دے فرشتے اللہ دے گھلے ہوئے اسی اللہ دے فرشتے اللہ دے بھیجے ہوئے اسی قوم لوط علیہ حضرت لوط علیہ السلام ابراہیم علیہ السلام دے چاچے دے بیٹے آئے یعنی پترے رہے وہ بھی اللہ دے نبی ہے یہ بھی اللہ دے نبی ہے لوط علیہ السلام آپ دے چاتے دے صاحبزادے آئے تے دعا رڑ کے ہجرت ملک شامل فرمائی آئی انہاں دی قوم بگڑ گئی انہاں دی قوم دے حالات خراب ہو گئے فرشتے عرض کیتے اسی تے قوم لوط لائے آئے دو خوش خبریاں لے کے آئے پہلی خوش خبری تے ہوئے اسی قوم لوط لوں تباہ و برباد کر دینا ہے وامراتو قائمت فضحکت وبشرناہا باسحاق ومن ورائی اسحاق یعقوب فرمایا دو خوش خبریاں لے کے آئے پہلی خوش خبری یہ ہوئے کہ اسی قوم لوط لوں تباہ و برباد کر دینا ہے دوجی خوش خبری یہ ہوئے کہ اللہ تو آنو پتر عطا فرماوے گا اجے تک آپ کو اولاد کوئی نہیں فرمایا اللہ تو انو پتر عطا فرماوے گا جندہ نا اسحاق ہونا ہے پھر اسحاق دی نسل جو یعقوب ہوئے گا فرشتے کہہ رہے ہیں اللہ تو انو پتر عطا فرماوے گا اسی خوش خبری دے رہے ہیں اللہ اپنو پتر عطا فرماوے گا جندہ نا اسحاق ہونا ہے انہ دے پتر دا نا یعقوب ہونا ہے قالت یا ویلتا آلی دوانا عجوز وحازا بالی شیخا آپ دی زوجہ حضرت سارا عرض کی تھی فرشتیاں ہوا کیویں دی گل کر رہے ہو سانو اللہ پتر عطا فرماوے گا حالانکہ میں آجزاں کے پتر جمع اور اے بڑھے ہو چکے نے شیخن کبیرہ شیخ ہو چکے نے یعنی عمر ڈھڑ گئی ہے انج کیویں ہو سکتا ہے ساڑھے اولاد ہوئے انہا آدھا لشیون عجیب فرمایا عجیب گل ہے قالو اتاجبینا من امر اللہ اللہ دے فرشتیاں فرمایا تعجب کرن دی کوئی لوڑ نہیں اے اللہ دا حکم ہے او بغیر باپ تو بھی چاہوے تے عیسیٰ نو پیدا فرما سکتا ہے اے اللہ دا حکم ہے اے اللہ دا ڈرے اے اللہ دی چاہتے
یہ اللہ دا حکم ہے اور اللہ دا حکم ہمیشہ ہو کے رہندا ہے اللہ دا حکم ہمیشہ ہو کے رہندا ہے رحمت اللہ وبرکاتہ علیکم اہل البیت علیکم اہل البیت قرآن دے لفظ نے رحمت اللہ وبرکاتہ علیکم اہل البیت اللہ دے فرشتے جنہ وچ حضرت جبرائیل بھی شامل اللہ دے فرشتے بھی شامل تے اللہ دے نبی حضرت ابراہیم نو کہہ رہے نے تو آڈے تے رحمت بھی ہووے تو آڈے تے برکت بھی ہووے اے اہل بیت اللہ دی تو آڈے تے رحمت ہووے یعنی اے اللہ دے قرآن دا طریقہ ہے اہل بیت لفظ اوتھے بولیا جاندہ ہے جتھے مرد بھی ہووے مرد دی بیوی بھی ہووے اہل بیت دا لفظ صرف اولاد تے نہیں بولیا جاندہ رحمت اللہ وبرکاتہ علیکم اہل البیت اہل بیت دا لفظ اوتھے بولیا جاندہ ہے جس گھارچ او مرد آپ بھی ہووے مرد دی عورت بھی ہووے حضور دی اہل بیت مکمل تائیں ہووے گی جنال حضور دیاں بیبیاں ہویاں وگرنہ کسے بھی اصطلاح اہل بیت مکمل نہیں ہو سکتی انہو حمید مجید فرمایا اللہ دی تو ہاڑے تے رحمت بھی ہوئے اللہ دی تو ہاڑے تے برکت بھی ہوئے اے اہل بیت اللہ دا حکم ہے اللہ تو نو پتر عطا فرماوے گا ابراہیم علیہ السلام پیدا ہوئے تاوی ازمائش لڑک پن آیا تاوی ازمائش بچپن آیا تاوی ازمائش جوانی آئی تاوی ازمائش اس تو وڈی ازمائش ہوئی کہائی کوئی نہ وقت دے بادشاہ دے سامنے کھلو گیا اللہ دے دین دا کلمہ حق بلند کرنا پھر آگے چھاڑ مارنی او تے اللہ دا حکم آپ سلامت رہے لیکن آپ اپنی طرف چھاڑ مار گئے اس تو وڈی ازمائش کہ اپنا وطن چھڑنا پیا اس تو وڈی ازمائش کہ آپ دے گھر پتر ہویا اللہ سونے نے حکم فرمایا اپنی سوجا نو تے اپنے بیٹے نو او حرم دے بے آبو گیا آب شار اس صحرا دے اندر چھاڑیا وہ اس تو وڈی ازمائش پھر اپنے سکے پتر دے گڑے تے چھری چھلینی پہ گئی ساری زندگی امتحان ہے ساری زندگی ازمائش ہے جو گزر دی رہی ہے تے رب وحدہ لا شریک نے فرمایا وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا فرمایا ابراہیم ساڈی ہر آزمائش تے پورا اترے ہے اسا ابراہیم نو سارے جہانہ دا امام بنا چھڑے ہے بڑی وڈی آزمائش ہے آگے چھال مارنا بڑی وڈی آزمائش ہے بتگر لوگ جڑے ہتھاں نال بت بناؤ دے آئے ویچ دے آئے ایک تے بتگری دے خلاف بولنا پھر انہاں دے کاروبار دے خلاف بولنا صرف چند لمحے استقامت اختیار کر گئے پھر رب وحدہ لا شریک نے اپنی فوج بھیجی مچھراں دی ایک فوج بھیجی جس بندے نال لگنا خون چوس کے صرف ہڈیاں باقی رہندیاں آئیاں ہاں چھوٹا جیا مچھر خون چوس کے صرف ہڈیاں بقایا چھڑ دا تے جس اللہ دے نبی نال مذاق کیتا انہوں لتر پوندے آئے تو انہوں سکون راندہ جتن تک نمرود دے سرت جتیاں پوندیاں رانا اتن تک انہوں سکون راندہ یعنی رب دا قرآن گوائے جیڑا نبی دے خلاف بھوکے لتر ضرور پوندے نے توجہ ہے سارے بندیاں نو مچھر لڑے آئے جندے تے منہ رکھ دا خدائی جانے انہاں دا پیٹ کیڈا کیڈا لیکن تفسیریں تو صرف مچھر دا ہی ذکر ہے آنج لگنا ہٹنا تا جدو خون ختم ہو جانا صرف ہڈیاں ہی راندیاں آئیاں اندے تے صرف ایک مچھر دی ڈیوٹی لگی کان نلو داخل ہویا
دماغ تک پہنچیا تے قدرتی طور تے جدو حرکت کریا اے سر تے چنڈا ماردا پھر انہیں ایک بندیاں رکھیا جس ٹائم مینوں درد ہوئے مینوں جتیاں ماری جس ٹائم مینوں درد ہوئے مینوں لتر ماری مینوں سکون رہندا ہے اللہ ان دے تے بھی وہی عذاب نازل کر سکدا مچھراں دے ذریعے دا خون چوس کے ختم کروا سکدا لیکن رب وحدہ لا شریک کائنات والے نو دسیا ہے اور بندہ نبی دی عزت تے پہرا دیوے نہ دیوے رب بہت بڑا غیور ہے اللہ غیور اللہ بہت زیادہ غیرت والا ہے جیڑا اللہ دے نبی نال مناظرہ کرے اللہ اون دے چاہن والیاں کولوں اونوں جتیاں مرا کے ذلیل کر دے اللہ عزت اون دیندا ہے جیڑا نبی دی عزت دا پہرے دار ہوئے سویری بھی جتیاں پوندیاں آئیاں تخت ہوئیے سوٹا ہوئیے ملکیت ہوئیے قوم ہوئیے تاج ہوئیے اے تاریخ دا پہلا بادشاہ نمرود ہے جس تاج بنوایا اس تو پہلے بادشاہاں دا تاج کوئی نہ ہوندا اس پہلا تاج بنوایا سر تے رکھن والا تخت بھی وہی تاج وہی سلطنت وہی لوگ وہی لیکن اگے وہ بندے آئے جیڑے آندے آئے جان کی امان پاؤں ایک عرض کروں والی جا اگے وہ لوگ ہیں جیڑے ہاتھ بن کے آندے آئے اجازت دیو تے میں گل کراں ہن وہی بندے نے جیڑے بغیر اجازت لتر مار رہے نے ہر دور جیڑا نبیاں نو سامنے آ جاوے انہاں دے چاہن والیاں کولوں لتر مرے دے چند سال پہلے وہی بندے آئے جیڑے اس بندے دے آڈر دے لوگاں نو گولیاں نال بھلدے آئے وقت وہی بندے اللہ اس بادشاہ دے خلاف کھلارے جیلے سیر کٹ دے پولیس والے جتیاں نال گھر چھڑ دے رے سلطنت ہی حکومت ہی پاکستان ہی جمہوریت ہی لوگ ہی وردی ہی ڈالے ہی عدالتہ ہو قانون ہی لوگ ہی لیکن تھوڑا جیا وقت بدلیا اس بندے ابراہیم نال مناظرہ کیتا میں سچا خدا ماذ اللہ سچا نہیں اللہ مچھر دے ذریعے سرچ جتیاں مراؤندہ رہا ایک اے بندہ جیسا کیا خبردار نبی دی عزت دا کوئی پہرے دار اگر سر اٹھاوے گا میں گولیاں نال بھن کے رکھ دیاں گا ہوا بدلی لمحہ بدلیا لہجہ بدلیا پھر ہی لوگ جیڑے ان دے آنکھیں لگ کے سن مار دے آئے او نہ دے آنکھیں لگ کے انن مار رہنے توجہ ہے صرف آنکھن والے بدلے اے لتر مارن والے وہی نے نمرود نو جڑے مسلماناں مار دے آئے جڑے مسلماناں واسطے آگ تیار کر رہے ہیں مارن والے دا کچھ نہیں جاندا اے ایدے بھی آگ تیار کر رہے ہیں مال مل رہے ہیں اوتے لتر مار رہے نے مال مل رہے ہیں اے حضور دے غلامات گولیاں چلا رہے ہیں مال مل رہے ہیں ہن بھی پرچے کٹ رہے نے مال مل رہا ہے ایندا مطلب ہے رب وحدہ لا شریک عزت حضور دی عزت دے پارے دار بھی چڑھدا ہے غدار بھی چڑھدا ہے تے غداراں نو انہاں دے ہتھاں نال مرا کے جہان والےاں نو دسدا ہے خبردار خدا نال نہ متھا لایا جے یہی تاریخ حضور دے دور وچ ابرا بادشاہ دے ہاتھیاں دے ذریعے اللہ مسلماناں نو دسیا خدا چاہوے تے ابابیلاں کولوں ہاتھی مرا چھڑ دے